الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطہ۔ میرے تو قبل بھی تساں خطابات سنے نے اور میرے تو بعد ساڑی جماعت دے نوجوان خطیب اور بڑے ہی مؤثر، بڑے ہی جاندار، شاندار قرآن و حدیث نو بیان کرنے والے جنہیں آپ سونے نے انہیں ہی سونا انشاءاللہ بیان کر دیں، انہاں دا انشاءاللہ تعالی خطاب ہوئے گا۔ میں قرآن پاک دی ایک آیت مقدسہ پڑھی ہے، بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال عرشاں والے رب دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دے سچے فرامین سنو۔ یہ آیت دا نزول ادوں ہے کہ یہودیاں دا ادارہ ہے، اس ادارے دے اندر عیسائیاں دا، یہودیاں دا ایک عالم جڑا ہے وہ واز کر رہے ہیں۔ واز دے دوران انہیں اے بات کہی کہ مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے۔ معاذل جدوں وہ گل کہہ رہا سی تے اس ادارے دے دروازے دے اگیوں دی حضرت ابو بکر صدیق گزر رہے سے رضی اللہ تعالی۔ ایمان دی غیرت نے جوش ماریا۔ میرے صدیق نے یہ نہیں ویکھیا کہ میں کلا ماں یہ اگے زیادہ نے، اندر گئے تے جا کے یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ رسید کر دیتا۔ یہودی کٹھے ہو کے آمینہ دے لال کو آ گئے، فرمان لگے جی تھوڑی عدالت دے وچوں فیصلہ لینا چاہنے ہاں تے تساں فیصلہ کدی غلط نہیں کیتا۔ تھوڑے یار ابو بکر نے ساڑھے عالم دین نو تھپڑ مارے تے اسی او دا قصاص لینا چاہنے۔ جدو انہی گل کہی نبی علیہ السلام نے حضرت ابو بکر صدیق نو بلایا، فرمایا ابو بکر گل ایویں ہی ہے جی اللہ دے رسول اس طرح ہی، لیکن انہاں نو پوچھو تھپڑ ماریا کیوں ہے؟ انہاں نو پوچھا وہ انکار کر گئے، فرمایا جی میں تو تھپڑ اس واسطے مارے ہے، انہاں دا عالم کہہ رہا سی کہ مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہے۔ وہ کہنے لگے جی اساں تے گل کہی نہیں۔ سارے یہودی اس گل تو انکار کر گئے۔ آقا فرماندے نے ابو بکر تیرا کوئی گواہ ہے؟ اللہ رسول گواہ تے کوئی نہیں، میں تے کلہ ہی سا۔
فرمایا یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ جدو زمین تے گل ہوئی عرش بری تے رب نو جلال آ گیا۔ فرمایا اگر آج میں گواہی نہ دیتی تے قیامت تک صدیق دی صداقت چ فرق آئے گا۔ اور صدیق دا کرانہ ہی انی عظمت والا ہے، جے امی عائشہ تے الزام آئے، میں کو نظرہ نبی یوسف تے الزام آیا ہے، دودھ پیندہ بچہ بولے ہے، حضرت جریج تے الزام آیا ہے، دودھ پیندہ بچہ بولے ہے، اگے آئیے بی بی مریم تے الزام آیا ہے، دودھ پیندہ بچہ بولے ہے، جدو امی عائشہ تے ابو بکر دی بیٹی تے الزام آیا ہے، عرش تو رب سچا بولے ہے۔ رب نے اما عائشہ صدیقہ دی پاک دامنی دی گواہی ایک دو آیت نہ نہیں دیتی بلکہ 18 آیتاں نازل کی تھی۔ اور صدیق دا کرانہ کنی عظمت والا ہے۔ جدو ابو بکر نے کہا گواہ کوئی نہیں، فرمایا جبریل جیڑی انہیں زمین تے بات کئی سی نا انہ دے عالم نے، منوان اوہی بات قرآن بنا کے لے جا اور میرے محبوب نو جا کے دس دے، یہی بات قیامت تک جڑے نے تیری امت دے علماء تے خطبہ ممبر و محراب جو پڑھتے رہن کے صدیق دی صداقت دے تذکرے کر دے رہن کے۔ ہن ذرا غور کیجئے، جبریل آئے، محبوب جی لقد سمع اللہ قول الذین قالوا، جتھے گل بڑی اہم ہوئے نا اتھے لام تقید دا دے قد تحقیق دا ہونا ہے، بڑی اہم بات ہو۔ کیوں جی ترمذی صاحب ذرا غور کیجئے، کتے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام۔ آئیے اس تو اگے چلا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم۔ کہتے اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ کہتے اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ ایتھے بھی گل بڑی اہم ہے، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالو۔ میرے محبوب جی اسا انہاں دی گل نو آسمان تے سن لیا ہے، اللہ نے سن لیا ہے، البتہ تحقیق اسی سن لیا ہے جدو انہاں نے کہا مسلمانہ دا رب فقیر اسی غنیاں۔ سونیا سنی نہیں، اسی قیامت تک منقش کر کے قرآن بنا کے آسمان تو محمد دے قلب اطہر تے نازل کر دیتی ہے۔ تو صدیق آندے ہی انہوں نے جڑا کردار دا بھی سچا ہوئے تو گفتار دا بھی سچا ہوئے۔ اور میں چیلنج کرنا چاہنا اتھے ہی نہیں پورے پاکستان چھے، ابو بکر صدیق دی زندگی دا ایک جھوٹ ثابت کر دیو، جاؤ ایک جھوٹ ثابت کر دیو کہ زندگی ابو بکر نے ایک جھوٹ ماریا ہے۔ اور صدیق ایویں نہیں بندہ، نبی ابراہیم نے رب نہ وفا کی تھی
تے رب نے ابراہیم نو صدیق آکھیا ہے، ابو بکر نے نبی نہ وفا کی تھی، رب نے عرش تو ابو بکر نو بھی صدیق آکھیا ہے۔ اور پھر اگلی بات سنو، مولانا داؤد رازی ایک کتاب بخاری دی شرح باب فضائل ابو بکر بن کے نا تے او دے حاشیے چ حدیث آندی حضرت کمال، ابو قحافہ کہن لگے پتر آجا معبد خانے چاہیے عبادت کر، اب بہت سامنے پے نے انہاں دے باپ تے میں ذرا چارہ لے کے ہونا۔ حیرانگی دی بات ہے کہ ابو بکر نے کفر دے دور چ بھی رب دی ذات نہ شرک نہیں کیتا، گمراہی دے دور چ شراب نہیں پیتی، گمراہی دے دور چ جوا نہیں کھیلیا، بت سامنے نے، بتاں دے اگے باپ نے رنگ پرنگے کھانے رکھے نے، تے ابو بکر آندے نے الا تاکلون، اور تسی کھاندے کیوں نہیں؟ تو ان مولوی کیوں ہوندا انہیں کہنا ہی آپ تے کھاؤ ہاں نہ تے انہاں دا ہی لگنا ہے، لے کر آندے نے تسی کھاندے کیوں نہیں؟ اگو جواب نہیں ہوندا، پھر پوچھ دے نے میرے کپڑے پھٹے نے کپڑے دے دیو، پھر بھی جواب نہیں ہوندا، میں پکھاواں مینوں روٹی کھوا دیو، پھر بھی جواب نہیں آیا۔ ابو بکر نو گسا آیا ہے، کسے بت دا تہن لا دیتی، کسے دا بازو لا دیتا ہے، کسے دی لت وڈ دیتی، باروں باپ آندا ہے ویکھیا تبدیلی آئی ہے، یہ تبدیلی، ہاں تبدیلی آئی ہے۔ پوچھیا پترے کی نہر مارے آئی، ابا جی میں انہاں کو روٹی منگی انہاں نہیں دیتی، میں انہاں کو کپڑا منگیا انہاں نہیں دیتا، انہاں نے کہا تھوڑے گے ایڈے بہترین کھانے رکھے نے میرے ابے نے، تسی کھاندے کیوں نہیں؟ پھر بھی جواب نہیں دیتا، منو گسا آیا میں انہاں نو ماریا، ابا جی ہن انہاں نو کہو منو مارن۔ فرمایا پتر بڑے بھلے مانس نے کسی نو کچھ آندے ہی نہیں، یہ بڑے شریف نے کسے نو کچھ نہیں آندے۔ باپ نو گسا آیا، پھڑ کے گھر لے گئے، اپنی بیوی ام خیر ابو بکر دی ماں نو جا کے آندے نے ویکھ تیرے پتر نے کی نہر مارے ہے، بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے خداواں دیاں۔ ام خیر آندی ابو قحافہ ہونی سمجھ جاؤ جیڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڑیاں کی جوڑنیاں نے، ہونی سمجھ جاؤ نا۔ تے نال کی آندی ام خیر وے ابو قحافہ ابو بکر نو کچھ نہ آکھی، جدن ابو بکر نے پیدا ہونا سی آواز آئی ام خیر تینو میں جک پتر لگا دیر جدہ نا عرشتے صدیق ہوئے گا فرشتے عتیق ہوئے گا۔ صرف صدیق نو صدیق صرف فرش والے ہی نہیں آندے، عرش معلا دے فرشتے بھی صدیق۔ حضرت اماں جی امی ہانی کہیں دیا نے نبی علیہ السلام نے نا حضرت ابو بکر دے سینے تے ہاتھ مار کے کیا انتا صدیق، فرمایا تو صدیق ہے، فرمایا صدیق تینو میں ہی صدیق نہیں آندہ، عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے۔ اور مستدرک حاکم دی حدیث ہے حضرت علی رضی اللہ تعالیٰ فرما دے نے کہ ابو بکر نو عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے، حضرت علی خود کہیں دے نے۔ حضرت عمر بن عاص فرمان دے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نو پوچھے ہے محبوب جی توانو سب تو زیادہ پیار کدے نال ہے؟ فرمایا عائشہ دے نال ہے۔ سونیا پھر کدے نال ہے؟ مرداں چو فرمایا ابو بکر دے نال ہے۔ اگے آئیے نا اللہ اکبر کبیرہ، پیغمبر دے صحابی پوچھ دے نے آؤ ذرا غور کرو توجہ فرمانا، پہلے میں کورا والا دیا صحیح بخاری ہے، محمد بن حنفیہ نے پوچھے اپنے باپ علی نو
ابا جی سب تو بہتر کون ہے؟ فرمایا پتر ابو بکر۔ حضرت علی آندے نے ابو بکر۔ پھر ابا جی اس تو تھلے فرمایا میرا عمر رضی اللہ تعالیٰ عنہما۔ آئیے حضرت علی کہہ رہے ہیں ابو بکر سب تو افضل ہے۔ پھر مننا ابو بکر دا مانا کیے نیکیاں دا باپ، وہ نیکی نیکی نہیں جیڑی ابو بکر چ موجود نہیں۔ نبی علیہ السلام نو جدوں صحیح بخاری جے آقا علیہ السلام نو جدوں پتھر وج دینے آقا زخمی ہوں دینے گھر وال آن دینے اماں جی ختیجہ نو آن کے دسیا میری ماں ختیجہ نے سر دی چادر جلا کے سوا زخمہ جپر دیا نے آن دیا نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، محبوب جی اللہ تھانو کدی بھی ضائع نہیں کرے گا، انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ یہ صفتاں کنے بیان کی تھیاں؟ حضرت اماں جی ختیجۃ الکبریٰ نے۔ تو جدو ابو بکر مکے چو ہجرت کر کے نکلے نا، نکلن لگنے ابن دغنا کافران دا سردار سی، ابو بکر نو واپس لے کے آیا، فرمایا ابو بکر میں تینو امان دینا، تے مکے دے چوک چان کے بات کہی، فرمایا ایسے بندے نو مکے چو کٹ دے ہو پہ انکا لتصل الرحیم وَتَحْمِلُ الْكَلَّا وَتَقْسِبُ الْمَعْدُومَ وَتَقْرِي الضَّعِيفَ وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ۔ جیڑیاں خوبیاں، جیڑیاں صفتاں، جیڑے اوصاف اماں ختیجہ نے نبی واسطے بیان کیتے، اوہی صفتاں ابن دغنا نے ابو بکر واسطے بیان کی تھیاں۔ سبحان اللہ۔ اور ابو بکر نیکیاں دا باپ، وہ نیکی نیکی نہیں جڑی ابو بکر چ موجود نہیں۔ صحیح مسلم صحابہ دا جم گٹھا مسجد نبوی حد نظر تک فرار پری ہے صحابہ نا، منبر تے آئے آقا علیہ السلام فرماندے نے من منکم الیوم صائمن، کون ہے بھی جن نے آج نفلی روزہ رکھے؟ پوری مسجد نبوی چوں کام ابو بکر، کلے ابو بکر کھڑے ہوئے سونے میں رکھے فمن تبع منکم الیوم جنازتن، کون ہے جن نے کسے مومن دا جنازہ پڑھے ہے؟ کلے ابو بکر کھڑے ہوئے، محبوب جی میں پڑھے ہے فمن آد منکم الیوم مریضا، کون ہے جسے جن نے کہہ دی بیمارداری کی تھی ہے تیمارداری؟ ابو بکر کلے ہی کھڑے ہوئے، اللہ دے رسول میں کی تھی ہے۔ آقا فرماندے نے کون ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ ابو بکر آندے نے محبوب جی میں کھوایا ہے۔ چار گلاں میرے نبی نے پوچھیاں، چار ہی کلے ابو بکر نے جواب دیتا ہے۔ آقا فرماندے نے صدیق چار کم کر کے آئے محمد کو جنت دا ٹکٹ لے جا۔ اور نبی نے اپنی زندگی ابو بکر نو 27 مرتبہ جنتی آتا، کنی دفعہ جنتی کیا؟ 27 مرتبہ جنتی آکھے ہے۔ کیڑی خوبی ہے جیڑی ابو بکر چ موجود نہیں؟ اور قرآن دی ایک پوری سورت شان ابو بکر چ نازل ہوئی ہے جنہوں سورۃ اللیل کیا جاندہ ہے، اور تفسیر خازن چی امام خازن رحمت اللہ علیہ نے لکھے ہے لوگوں دا نام سورۃ اللیل نہیں، اس سورت دا نام ابو بکر صدیق ہے۔ ابو بکر دی عظمت، ابو بکر دی صفائی نہ پیش کریا کرو، سانو صفائی دی پیش کرن دی کوئی لوڑ نہیں۔ جنہوں زبان نبوت نے جنتی آگ چھڑے ہے، اور کتاب المنتظم فی تاریخ الملوک والامم، عربی دی کتاب، علماء اکرام حسن درجے دی روایت، حیران ہو جاؤ۔ صدیق نو گالیاں دینے والا ابو بکر نو گالیاں دین لگیا، شرم کرو، حیا کرو، صدیق دے ایمان تے شک کرتے ہو؟
جنہیں بارے حضرت عمر نے فرمایا سی لوگا صدیق دا ایمان ایک پڑھنے پوری کائنات دا ایمان دجے پڑھنے پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا. وہ ابو بکر رضی اللہ. اور کتاب حالت ہوئی سارا مال اللہ دے راج دے چھڑے. عرب دے اندر 3 مالدار سن. پہلا نمبر حضرت عثمان دا, دوجا عبد الرحمن بن عوف دا, تیسرا ابو بکر صدیق دا رضی اللہ تعالی عنہ. اور اسلام دے شروع دے اندر اسلام نو سب تو زیادہ فائدہ دیتا ہے تے ابو بکر دے مال نے دیتا ہے سب تو زیادہ. 8 دکانہ سن مکے دے اندر ابو بکر دیاں 8 دکانہ, اور بہت بڑے تاجر سن کپڑے دے, لیکن ہر چیز پیغمبر دے قدمہ تو فدا کر چلی. انفاق مالی علی رسول اللہ, محبوبہ مال میرا ہوئے قدم تیرے ہون خرچ کردہ ہی رہا. میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا, نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے, نکل جائے جان تیرے قدموں کے نیچے, یہی دل کی حسرت یہی آرزو ہے. وہ کائنات دے اندر لے آؤ تے صحیح. ابو بکر نو گالیاں تے حالت ہو گئی, مال سارا دے چھڑیا ہے, ٹار دا لباس پایا, فرنٹ تے ٹانکے لگے نے 18. اللہ نے کہا جبریل عرش معلا دے فرشتے بھی نال لے جا, لباس ہو پا کے جاؤ جڑا زمین تے میرے ابو بکر نے پایا ہے. اتر جاؤ جا کے میرے محبوب نو کہو ابو بکر نو ابو بکر دا رب عرش تو سلام کہہ رہا ہے. میں کہا صدیق دے کرانے والو, اماں عائشہ دی واری آئے تے آقا فرماندے نے سامنے جبریل کھڑا ہے, عائشہ تیرے واسطے رب دا سلام لے کے آیا. اور پھر نبی علیہ السلام فرماندے نے فی ثلاثۃ لیال, 3 دن تک عائشہ تیری تصویر لے کے جبریل آندا رہا. جدو میں کھولنا سا تو نیت نال آندا ہی ہاذہ زوجتک فی الدنیا والآخرہ. اور سلسلہ سیدی حدیث آقا فرماتے ہیں عائشہ تو زوجتی فی الجنہ, عائشہ جنت بھی میری بیوی ہوئے گی. یہ تھے ابو بکر نو سلام آیا ہے, فرمایا جبریل میرے کو بیٹھا ہے. ابو بکر تیرے واسطے رب نے سلام بھیجا ہے. تے نال آندے نے حل من رازل, میرے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے. ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے. آقا فرماندے نے ابو بکر رب پیا پوچھ دے تو میرے تے راضی ہے. سہالت دے اندر ابو بکر دیاں چیخاں نکل گئیاں, وبکا ابو بکرن, ابو بکر اچھی اچھی رون لگ پے. فرماندے نے اللہ میں راضی, اللہ میں راضی, اللہ میں تیری ذات تے راضی. اتو آواز آئی تو سارا مال لٹا کے راضی, اسی سارا کچھ لے کے راضی. اللہ اکبر کبیرہ. سنیے ذرا توجہ دے نال, ابو بکر میں تیری عظمت کس انداز دے اندر بیان کراں. آئیے میرے پیغمبر علیہ السلام دی صحابی دی شان تے مقام سنیے. قرآن تے پورے 30 پارے اٹھاؤ, 1,44,000 صحابی آئے نے. کسے صحابی دی صحابیت دا اعلان رب نے قرآن چ نہیں کیتا سوائے ابو بکر تو. اذ یقول لصاحبہ, صرف ابو بکر دی صحابیت دا اعلان کیا. اور 4 پشتہ صحابی, باپ صحابی, خود صحابی, بیٹا صحابی, اگوں نواسا بھی صحابی, ہائے پانجا بھی صحابی, عبداللہ بن زبیر بھی صحابی. دیکھو 4 پشتہ صحابی. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر تو ہر چیز فدا کرنے والے. آج صدیق دے بارے چ لوگ گلاں کر دیں. نبی دی زندگی دے 2 سفر نے جڑے تاریخی نے. وہ کیڑے نے؟ ایک معراج دا, ایک ہجرت دا. معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہیں. اگلی گل ہن سنو, معراج دے سفر دا ساتھی نبی دے دروازے تے چل کے آیا ہے تے نالے بھی کیا اللہ تیرے نبی نو کنیا تے اٹھا کے لیا.
جبریل تا 600 پارے تے فرمایا جبریل تیرے چ نہیں ہمت تے جرت نہیں تو نبوت دا وزن کندھیاں تے اٹھا کے لے آئے. اے ہمت تے جرت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے. اور جبریل لے کے گیا ہے تے کتھے سدرۃ المنتہا دے ساتھ چھڈ گیا. جبریل لے کے گیا, جبریل گیا موڑ تک تے صدیق گھروں چلیا, صدیق گیا توڑ تک. جبریل کتھوں تک گیا؟ موڑ تک. صدیق کتھوں تک گیا؟ توڑ تک. سبحان اللہ. وہ گھروں لے کے گیا, سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا. ابو بکر گھروں چلے نے, مکے چنال نے, بدر چنالے, احد چنالے, خندق چنالے, خیبر چنالے, حنین چنالے, سفر چنالے. میں قربان چاہواں اج ویکھ لے قبر چ بھی نال ہے, قیامت نو حوض کوثر تے بھی نال ہوئے گا, جنت چ بھی نبی دے نال ہوئے گا. جاؤ جیڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ان کو توڑ سکتے وہ بولو تو صحیح. مار چلے نے پیٹ پیٹ کے ابو بکر نو نبی دے روزے جو کٹ چھڑی, عمر نو کٹ چھڑی, پر نہیں نکلنا. یہ نہیں جے نکل سکتے. تیرے غلیظ سینے چو نکل جان گے, امام واڑے چو نکل سکتے ہیں, مجلس عزا چو نکل سکتے, لیکن نہ مدینے چو نکل سکتے ہیں, نہ بھابیاں دے سینے چو نکل سکتے ہیں. وہ کٹ کے وکھاؤ. قرآن کہندا ہے جڑے نبی نوح دی کشتی چ سوار ہو گئے اور جنتی نے, تے جڑے نبی دے روضے سو گئے. بولو دے صحیح نا, انہاں دے جنتی ہون جی شک کر دے. اگلے دن ایک ذاکر آندا جتھے حضرت حسین دی قبر ہے, وہ دے دوالے دیاں 10 قبراں روشن نے حسین دی قبر دی وجہ تو. میں کیا ظالمہ, میں تے حسین نو مننا وا, حسین نبی دا نواسا ہے, جگر بطول ہے, حضرت علی دا بیٹا ہے, ساڈیاں اکھاں دے تارے نے. حضرت حسین دی جتی دی خاک میری اکھاں دا سرما ہے, حسین دی جتی میرے سر دی پگ ہے, علی دی جتی دی خاک میری اکھاں دا سرما ہے. ساڈا عقیدہ نوٹ کرو, من احب علی فقد احبنی, من ابغض علی فقد ابغضنی, من آزا علی فقد آزانی, من سب علی فقد سبانی. کون کہندا اسی حسن تے حسین علی نو نہیں مندے؟ رب کبریا دی قسمیں جویں ابو بکر نو مننے آ ایویں علی نو مننے آ, اسی جویں عمر نو مننے آ ایویں حسن نو مننے آ, جویں عثمان نو مننے آ ایویں حسین نو مننے آ, جویں عائشہ نو مننے آ ایویں فاطمہ نو مننے آ. میں کہنا حسن حسین علی فاطمہ جنتی ہے, تمہیں کہ ابو بکر جنتی ہے. تیری زبان تے چھالے ہوئے, تو کیوں نہیں کہندا؟ تو بھی کہنا عمر جنتی ہے, عائشہ جنتی ہے, رولا نہ ختم ہو جائے. لڑائی کس چیز دی ہے؟ واقعہ کربلا دی آڑ لے کے, اور انہاں صحابہ نو گالیاں کڈیاں جاندیاں نے جنہاں دا واقعہ کربلا نہ تعلق ہی کو نہیں, جڑے کئی سال پہلے فوت ہو گئے, کئی سال پہلے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ معراج دی رات جبریل گئے کتھوں تک؟ آقا فرماندے نے صدیق جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا ہے. کہ ابو بکر آندے نے محبوب اگر صدیق ہوندا مر جاندا تھانوں کلیا نہ چھڑدا. ہائے ہائے ہائے. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں, ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں, ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. ہے لقب صدیق عتیق ازلاں تو سعید رفیق, ہے لقب صدیق عتیق
غزلاں تو سعید رفیقے تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں ایک پھل سعید گلزار دا خوشبو ورتیندا ہاں گل بڑی پیاری ہے سنن والی ہے رلے روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا ہو سی کول محل دلدار دا دوری مول نسیندہ ہاں قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہن گے فرشتیاں نو نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو کیوں ریا دین تو سب کچھ واردا اج قرض لہیندا ہاں ریا دین تو سب کچھ واردا اج قرض لہیندا ہاں آئیے ذرا غور کیجئے نا ہجرت سفر دیواری آئی اللہ منو ساتھی چاہیے ہے فرمایا میرے محبوب جڑا میرا آج دے سفر دا ساتھی ہے وہ تیرے دروازے تے چل کے آیا ہے تے ہجرت دے سفر دے ساتھی نے تیرے گھر آپ نہیں آنا تسا آپ دے گھر چل کے جانا ہے ساری کائنات نبی دے دروازے تے آئے نبی صدیق دے دروازے تے وہ تو وڈی عظمت کی ہے دروازہ کھڑکایا آواز کون میں محمد صلی اللہ علیہ وسلم اچھا اندر تشریف لیا آقا حدیث الفاظ سنو حدیث سے ابو بکر تھوڑا جا علیحدہ ہو تیرے نہ کو راز دی گل کرنی کہ ابو بکر کی اندر محبوبہ میرے بچیاں جی بہ کے کر لو مر جان گے تیرا راز اور نہیں کرن گے تیرا راز اور نہیں کرن فرمایا ابو بکر تیرا نام لے کے رب نے کیا مکہ چھڑ کے مدینے ٹر جو اسمان یا رسول اللہ اللہ رسول میرا نام لے کے فرمایا ہاں تیرا نام لے کے کیا ہے سبحان فبکا ابو بکر خوشی نہیں ابو بکر چیخا مار کے رون لگی ادھر کی ہے فرمایا علی میرے بستر تے سو جا امانتہ واپس کر کے مدینے آ جائیں حضرت علی پیغمبر دی چادر لے کے اسے ہی چار پائی تے سو گئے پوچھن والا پوچھے علی تینو ڈر نہ آیا کہ کافر مار دیں گے تے علی کی آندے نے فرمایا اس زبان نبوت جو نکلیا سی علی واپس آ گئی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی پھر نبی دے بستر تے علی ستا ہے کہنے لگا بستر نبی دا اتے علی ستا ہے علی پاک ہے اور میں کیا علی نبی دے بستر تے نام ہی سوئیں علی تاوی پاک ہے میں تے وضو کر کے علی دا نام لے رہا تو پنگ پی کے علی دا نام لے گا بول دے اور بستر تے نام ہی سوئیں علی تاوی پاک پر جس بستر تے علی سو جائے علی پاک بستر دے علی سو جائے علی پاک کیوں علی پاک بستر کیوں پاک اتے نبی ستا ہے اور جس بستر تے نبی سو جائے بستر پاک اتے علی سو جائے علی پاک تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں یہ اتھے تے نیندر آگئی اتھے تے نیند بھی نہیں آئی وہ بول دے نہیں آندہ مکے دیا امانتہ علی دے کول میں پوری کائنات دی امانت ابو بکر دے کول ادھر نیند آ گئی بستر نبی دے ادھر نیند نہیں آئی اور پھر جدو آقا مکے چو نکلے کوئی ایسی چیز دکھاؤ جڑی نبی دے کول ابو بکر دی نہ ہوئے جے سوٹنی تے آقا بیٹھے اوٹنی ابو بکر دی جنہیں وہ دی مہار پھڑی ابو بکر دا غلام عبداللہ بن عریقت اور سمانے سفر جس چادر چ بنے امی عائشہ صدیقہ دے سر دی چادر کیڑی چیز ہے جڑی ابو بکر دی نہیں اور 3 دن تک غارے سور دے اندر جڑا دودھ جاندہ رہا ہے وہ بھی ابو بکر صدیق دیاں بکریاں دا جاندہ رہا ہے ہائے ہائے تو جنہاں نو رب جوڑے کائنات دی کو طاقت توڑ سکتی
اور اگلی بات سنو، آقا گھر دی چار دیواری چو باہر ہون، صدیق نال نہ ہوئے کوئی جگہ ایسی پیش کرو۔ آقا گھر دی چار دیواری چو باہر ہون، ابو بکر نے بھی کیا سی، محبوبہ تھوڑی میری مثال ہے میں جی میں دودھ تے پانی دی ہے، دودھ چ پانی پاندے ہو نا، بول دے نہیں جدو پانی پائیے تو دودھ کی آندہ ہے، پانیاں نکل جا، پانی آندہ ہے دودھا رہن دے، تینوں کڑائی چ پا کے جدو آگ تے رکھیا جائے گا، تینوں سرن نہیں دیاں گا، میں آپ سر جاواں گا۔ تے صدیق آندے نے محبوبہ میری تھوڑی مثال دودھ تے پانی دیئے، صدیق مر جائے گا تینوں کنڈا نہیں چبن دے گا۔ واقعہ تا نہیں ایویں ہویا ہے، جدوں آقا نو مکے دے کافر مار دینے پہ ابو بکر نو پتہ لگ گیا اندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، تسی ایسے بندے نو کیوں مار دیو جڑا آندا ہے اللہ میرا رب ہے، کیوں مار دیو؟ آقا نو چھڑے ابو بکر نو مارنا شروع کر دیتا ہے۔ حضرت ابو بکر بے ہوش ہو گئے، گھر پہنچایا گیا ہے تے ماں پیالے چ دودھ پا کے ابو بکر دے سرانے بیٹھی ہے، ماں ام خیر بڑری جی ماں ہے، میرے پتر نو ہوش آئے گا میں دودھ پلاواں گی، اینا ظالمہ نے مارے ہے۔ ابو بکر نو ہوش آیا ہے تے دودھ سرانے ماں دیئے وے پتر دودھ پی لے، ابو بکر آندے نے ماں دودھ پرا کر لے، منو اے دس میرے محمد دا کی حال ہے۔ اللہ اگلی بات سن، اما پتہ دے کر میرا محبوب ہے کتھے وے؟ فرمایا پتر منو کی پتا کتھے وے؟ فرمایا بیک سائڈ تک بی بی ام جمیل ہے، انہوں پتا ہونا ہے۔ ماں نے او دے ول گئی پتا کیتا انہیں نہ دسیا، فرمایا ماں نو انہیں دسیا ہی نہیں پتر۔ فرمایا ام جمیل نو میرے کو بلا کے لے آؤ، لے آندا گیا۔ ام جمیل ابو بکر دے کول دس دیاں آقا کتھے نے؟ فرمایا اماں دس دے۔ ام جمیل نے دسیا دار ارقم دے اندر نے۔ ابو بکر نے ام جمیل دے کندھیاں تے ہاتھ رکھے ہے، اپنی ماں دے کندھیاں تے ہاتھ رکھے ہے، اس طرح کر کے پیر زمین تے کسیر دے جا رہے نے۔ دار الندوہ دا گیٹ کراس کیتا اندر ہوئے، جگاں دے پیر نو ویکھ کے ابو بکر آندے نے محبوب جی تیرا چہرہ ویکھ کے اج ساریاں ماراں ہی بھول گئیاں نے۔ اللہ ایک کون ابو بکر ہے جنہوں نبی دی ذات دے اندر ذات دا ایک دکھ بھی وارا نہیں کھد۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے محبوب جی آرڈر حکم کرو، آرڈر لاؤ۔ فرمایا ابو بکر کر یار صدیق تیاری، ساڑی ازلا تو یاری۔ سنا دیا ہجرت دی منزل باری، ساڑی ازلا تو یاری۔ ایویں یارہ نو پلیکھا لگ گیا، خالی نو کہیں دینے خلیفہ بلا فصل آندے نے نا، بولو آندے نے خلیفہ کون سی؟ حضرت علی۔ ایک نو میں کیا ابو بکر و عمر نو گالاں کیوں کر دے اے جو نہ فاطمہ نو حصہ نہیں دیتا باغ فدق دے وچ؟ میں کیا خلیفہ تے علی سی تے حصہ انہاں نہیں دیتا، یہ کیویں دی گل کرنا پیا؟ بھئی حضرت علی نو پوچھو جڑا خلیفہ ہوئے حصہ انہیں نہیں دیتا، ابو بکر دا ہی قصور ہے؟ خلیفہ علی تے حصہ ابو بکر و عمر نے نہیں دیتا۔ تیرے عقیدے دے مطابق، میرے عقیدے دے مطابق نہیں، میرے عقیدے دے مطابق ابو بکر دا پہلا نمبر ہے، عمر دا دوجا ہے۔ میں کیا ابو بکر تے علی دا نام دس دے، ابو بکر دا پہلا علی دا چوتھا ہے۔ آندہ ہو کہ میں ابو بکر دے شروع چلف آیا ہے، علی دے اینڈ تے یا ای علی بات آسا لکھ، الف شروع چاہندہ ہے یا اینڈ تے ہوندی الف تے یا دس دے، ابو بکر دا پہلا نمبر ہے، علی دا چوتھا نمبر ہے۔ تو نالے نبی دی زندگی چ نبی دے مسلح تے جنہیں نمازاں پڑھائیاں نے نمبر ہو دئی ہے۔ کنیاں نمازاں پڑھائیاں؟ 17 نمازاں۔ کنیاں؟ جدو آقا بیمار مرو ابا بکر فَلْيُسَلِّ بِالنَّاسِ، اور میں بات چیلنج کر کے جا رہا ہے، چیلنج یہ دے چاہے نہ سمجھا جی حضرت علی دی ماشاءاللہ شان چ گستاخی ہو رہی ہے، نا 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 نا،
میں حضرت علی دی شان تے 1.5 گھنٹہ جمعہ پڑھایا. مولانا احمد حسن ساجد صاحب بھی پڑھا دے. ساڈے علماء شان علی بیان کر دے, شان حسن و حسین بیان. لیکن یہ نہ سمجھا جی اللہ معاف کرے انہوں دی کوئی توہین ہے. نہیں بھائی, علی نو خلیفہ بلا فصل کہیں دے ہو. نبی دی زندگی دی, نبی دے مصلے تے علی دی ایک نماز وکھا دیو, میں اس ذاکر نو اپنی جیب چو 1 لاکھ روپیہ فی نماز دا دیاں گا. جاؤ یا میں تینوں وکھانا. ابو بکر نے نبی دی زندگی چ نمازاں بھی پڑھائیاں نے تے ابو بکر دا فتویٰ بھی چلے ہے. جدو بی بی آئی اللہ رسول مسئلہ دسیا جے, فرمایا پھر آئی بی بی, اللہ رسول پھر نہ ہو, فرمایا میں نہ ہوا تو سیدھی ابو بکر کو چلی جائے. وہ بول دے نہیں یار. اور پھر آقا نے فرمایا جتھے جس امت چ میرا صدیق موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا. جدو حضرت فاطمہ دا جنازہ مسجد نبوی چ لیا گیا, کشف الغمہ فی معرفت الائمہ, کتاب تیری میری نہیں, کتاب میرے کو موجود ہے. حضرت علی نے نظر ماری, صدیق نظر نہ آئے, پیچھے ابو بکر کھڑے, فرمایا آگے آؤ, آگے آئے. ابو بکر جنازہ پڑھاؤ. فرمایا نا بیوی تھوڑی ہے, بیٹی علی دی ہے, میرا حق نہیں, تھوڑا زیادہ ہے. حضرت علی آندے نے دل تے بڑا کردہ, پر نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی کہ جس امت دے اندر ابو بکر موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا, کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا. جنازہ تسی پڑھاؤ, اسی مگر پڑھا گے. ہن ابو بکر نے پڑھایا, علی نے پڑھیا, حسن نے پڑھیا, حسین نے پڑھیا, عباس نے پڑھیا, اور جنہوں علی نے امام منیا تو کیوں نہیں امام مندا ہوئی؟ 2.5 سال تک نمازاں حضرت علی نے کتنے پڑھیاں نے دسو؟ 10 سال تک عمر دے پیچھے پڑھیاں, 12 سال تک عثمان دے پیچھے پڑھیاں. جے انہاں دے ایمان تے شک کرو گے, 24.5 سال دیاں نمازاں علی نے کدھر جان گیاں؟ ابو بکر دے دور چ بھی حضرت علی چیف جسٹس رہے نے, حضرت عمر دے دور چ بھی چیف جسٹس, حضرت عثمان دے دور چ بھی چیف جسٹس. اللہ تے پیار اینا, محبت اینی. حضرت عمر فاروق دی میت پئی, عبداللہ بن عباس فرماندے نے میرے کندھے تے کسی بندے نے ہاتھ رکھیا, میں پیچھے مڑ کے ویکھیا حضرت علی. حضرت علی آندے نے عبداللہ اج او بندہ دنیا تو چلا گیا جدی سیرت والو ویکھ کے علی اپنی زندگی گزار رہا سی. کون؟ حضرت عمر فاروق رضی اللہ. اور پیار اینا, بیٹا پیدا ہویا, فاطمہ دے فوت ہون تو بعد 9 شادیاں کیتیاں نے حضرت علی, 18 بیٹے ہوئے, بیٹا پیدا ہویا, فاطمہ چلیاں گئیاں. دوسری شادی کدھر نہ کی تھی؟ امامہ دے نال. امامہ کون ہے؟ نبی دی نواسی, حضرت زینب دی بیٹی. زینب نبی علیہ السلام دی سب تو بڑی بیٹی. اور میں کہنا نبی دی بیٹی ایک کے, پھر امامہ کون ہے؟ یہ وجود بھی دے, امامہ کون ہے؟ نبی دی نواسی, نبی دے کندھیاں تے کھلو کے جنہیں کعبۃ اللہ دے بت لائے, وہ نبی دا نواسا حضرت علی, وہ بھی حضرت زینب دا بیٹا, ابو لاس اموی دا بیٹا. جواب ہائے ہائے. حضرت علی دے گھر بیٹا پیدا ہے, نام رکھیا محمد. پھر بیٹا پیدا ہویا, حضرت حسن نے ابا جی نام فرمایا محمد تو باہر ہوئے زمین تے, اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے. ہائے ہائے. پھر بیٹا پیدا ہویا, نام رکھیا عمر. پھر بیٹا پیدا, نام رکھیا عثمان. 5واں بیٹا پیدا ہویا, نام رکھیا عباس. پوچھن والے نے پوچھا علی چاچا پیچھے بیگانے اگے. حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکتا ہے؟ ہائے ہائے. حسن دے کر بیٹا پیدا, ابا جی نام فرمایا ابو بکر. حسین دے کر بیٹا پیدا, ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام بھی ابو بکر, بھائی دا نام بھی ابو, بیٹے دا نا. فرمایا حسین علی چاہتا ہے جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلتا نظر آئے. اور اگلی بات سنو, ایڈا وڈا بغدر میں رکھ پئی کی رہا, میں ایڈا وڈا بغدر سٹ کے ٹر چلا.
قیامت تک پوری کائنات دے ذاکر کٹھے ہو کے دا جواب نہیں دے سکتے. ایران چو بھی منگوا لے جاؤ جیڑا ذاکر اس بات دا جواب دے میں اپنی گاڑی انہوں انعام چ دے دیا. اہل حدیث ہو مسلک اہل حدیث دا وکیل تو آڈے دروازے دا چوکیدار لیکن سن لو حیران ہو جاؤ وہابیو. حضرت ابو بکر دیاں 4 بیویاں 3 بیٹے 3 بیٹیاں. سب تو بڑا بیٹا عبد الرحمن, چھوٹا عبداللہ, اس تو چھوٹا محمد بن ابی بکر. یہ محمد بن ابی بکر کون ہے؟ یہ اسماء بنت امیس سے بطن جو پیدا ہوئے. اسماء بنت امیس کون ہے؟ حضرت جعفر طیار دی بیوی, حضرت علی دی بھابی. جعفر طیار جنگ موتا شہید ہوئے. اپنی بیوہ بھابی دا رشتہ پسند آیا, پورے مدینے چو ابو بکر دا پسند آیا. بیوہ بھابی دا رشتہ کدھے نے کیتا؟ ابو بکر نے. اور اسماء بنت امیس کل 9 بہناں نے. اسماء بنت امیس دی ایک بہن حضرت عباس دی بیوی, ایک بہن حضرت امیر حمزہ دی بیوی, ایک بہن امیر معاویہ دی بیوی, اور چوتھی ستیلی بہن ممونہ بنت حارث آمینہ دے لال دی بیوی. اور حضرت ابو بکر جو دنیا تو فوت ہوئے, پھر اے محمد بن ابی بکر یہ چھوٹا سی دودھ پیندا سی. ایسے ہی اسماء بنت امیس نے نکاح حضرت علی نے کیتا ہے. بیٹا محمد بن ابی بکر ابو بکر دا پالیا علی نے. اور لوگ کی پوچھتے ہیں سر محمد بن ابی بکر کون ہے؟ فرمایا بیٹا ابو بکر دا پالدا علی ہے پیا. حضرت ابو بکر علی دے ہم زلف, جعفر طیار دے ہم زلف, امیر حمزہ دے ہم زلف, امیر معاویہ دے ہم زلف, حضرت عباس دے ہم زلف, اور آمینہ دے لال دے ہم زلف. اگے آئیے, عبد الرحمن بن ابی بکر دی شادی ہے. عبد الرحمن بن ابی بکر دی, یاد کر لو وادیو, یاد کر لو مسئلہ, کسے ذاکر نو پوچھنا. عبد الرحمن بن ابی بکر دی شادی ہے, بیٹی پیدا ہوئی, وہ دا نام کی رکھیا اسماء, اپنی بہن دے نام تے, کیونکہ 3 بہناں سن نا عبد الرحمن دیا, 3 بیٹیاں سن حضرت ابو بکر, حضرت عائشہ, اسماء, ام کلثوم. بہن دے نام تے اسماء رکھیا. محمد بن ابی بکر دی شادی ہوئی, بیٹا پیدا ہویا, وہ دا نام قاسم رکھیا. قاسم مدینے دے فقہا چو بہت بڑا فقیہ ہے. قاسم ابو بکر دا پوتا ہے, اسماء ابو بکر دی پوتی. وہ بولو تو صحیح کی ہویا جے, قاسم ابو بکر دا پوتا ہے, اسماء ابو بکر دی دوہاں دی شادی ہوئی. اسماء دے بطن چو بیٹی پیدا ہوئی, ہائے ابو بکر دی نواسی, ابو بکر دی نواسی, سبحان اللہ. بیٹی پیدا ہوئی, وہ دا نام رکھیا ام فروا. ام فروا دی شادی علی دے بیٹے حسین, حسین دے بیٹے زین العابدین, زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی. امام باقر دے نال ام فروا دی شادی ہوئی. ام فروا دے بطن چو پہلا بیٹا پیدا ہویا, وہ دا نام رکھیا جعفر صادق. پوچھیا گیا امام جعفر نو, تو انو صادق کیوں آندے نے؟ امام جعفر فرمان لگے ولدتنی ابو بکر مرتین, ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے. ابو بکر میرا دادا بھی ہے, ابو بکر میرا نانا بھی ہے. اور جعفر صادق دی شادی ہوئی, بیٹا پیدا ہویا, نام رکھیا موسیٰ کاظم. موسیٰ کاظم دے کر بیٹا پیدا ہویا, نام رکھیا علی رضا. علی رضا دا بیٹا پیدا ہویا شادی تو بعد, نام رکھیا تقی. تقی دے کر بیٹا پیدا ہویا, نام رکھیا نقی. نقی دے کر بیٹا پیدا ہویا, نام رکھیا حسن عسکری. حسن عسکری دے کر بیٹا پیدا ہویا, نام رکھیا محمد. اور لوگوں محمد کون ہے؟ شیعہ دا 12واں امام, جن نے مہدی بن کے, انہیں مہدی بن کے. اور تیری کتاب النجم الثاقب علامہ نوری طبرسی نے لکھیا ہے, جڑا مہدی انہیں او دا نام محمد ہوئے گا, او دا لقب مہدی ہوئے گا, او دی کنیت ابو بکر ہوئے گی. جاؤ کوئی دنیا دا ذاکر, کوئی تھو دے نہیں, ایران دے بلا لو, کوئی دنیا دا ذاکر
اپنے 12 امامہ دے وچوں 7 امام کڈ 12 پورے کر. وہ بولتے نہیں. ابو بکر دے ایمان تے شک کرنا ہے, پہلو اپنے 12 امام تے پورے کر. انہاں چو 7 اماموں نے جڑے ابو بکر دے دوتے بھی نہیں, ابو بکر دے پوتے بھی بولتے نہیں. ماشاء مولانا اکرم زاہد پٹھری صاحب. نعرہ تکبیر, شان صحابہ, شان اہل بیت, شان صدیق اکبر حضرت مولانا اکرم زاہد پٹھری صاحب. میں کہا 12 امام صاحب, 12 چو 7 امام کدے نے؟ وہ بھابیو بول دے نہیں ہے. پہلے محمد, اونا دے باپ حسن عسکری, اونا دے باپ نکی, اونا دے باپ تقی, تقی دے باپ علی رضا, علی رضا دے باپ موسیٰ کاظم, موسیٰ کاظم دے باپ جعفر. کتنے ہو گئے؟ وہ بولو دے صحیح یار, کی ہو گیا؟ چنگے تو ہی سننا آئے ہو, تھانوں یہ بھی نہیں پتہ لگ. میں کیا ابو بکر صدیق وہ شخصیت ہے, اور نبی نے اپنی زندگی جدوں بھی بیمار ہو کی کیا ہے, مرو ابا بکر فلیصلی بالناس. ابو بکر نو کہو نماز پڑھائے. اما عائشہ نے کی کیا ہے, عمر نو کہو نماز پڑھائے. آقا پھر فرماندے نے نہیں عائشہ ابو بکر نو کہو. اما عائشہ پھر فرماندی ہے اللہ رسول ابو دا دل بڑا نرم ہے, او دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے گا. عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ نہیں, مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے نہیں عمر نو کہو. تے آقا کی فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا, عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے, میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ وارے ہی نہیں کھاندا. سبحان. اور سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61. نبی علیہ السلام بیمار ہوئے, بلال نے اذان کہی, وہ جڑی پیتی مسجد نبی کھول دے نا الصلاۃ الصلاۃ یا رسول, فرمایا بلال کے صحابی نو کہو نماز پڑھا دے. بلال آندے نے پوری مسجد نبوی چ نظر ماری, صدیق نظر نہیں آئے. حضرت عمر نو کہا کہ تسی نماز پڑھاؤ. عمر دا طبی طور تے آواز اچھا سی, اللہ اکبر گیا, حجرے چ آواز گئی, پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. آپ وہ جڑی پیتی مسجد نبوی وہ منہ لا کے نا فرماندے نے لا لا نہیں نہیں این صدیق, این صدیق, میرا صدیق کتے ہو. ہن اگے نماز ہو رہی, جواب نہیں آیا. آپ بیٹھ کے نماز مکمل ہوئی, ابو بکر آئے, صحابہ نے سارا واقعہ سنا. ابو بکر گئے حجرہ عائشہ. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتے گئے؟ اللہ رسول میں مدینے تو باہر گیا, نماز پڑھی؟ فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لو, نماز دوبارہ پڑھا دیو. صحابہ نو کٹھا کر لو, نماز دوبارہ پڑھا دیو. اللہ رسول نماز سے ہو چکی ہے, عمر نے پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتہ پڑھا دیتی ہے, لیکن صدیق تو دوبارہ پڑھانا تیری فرضی ہو جائے گی, انہاں دی نفلی ہو جائے گی. آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلے دا وارث میرا صدیق ہے. جدو آخری ایام دے اندر آقا مسکرائے, حضرت انس کہتے ہیں میں وضو والی جگہ دے کھڑا, صحیح بخاری دی روایت, پیتی اس طرح باری پرا کر کے نا پردہ, تے آقا مسکرائے. ہائے مسکرانا بھی ایویں لگیا جویں قرآن دا ورقہ ہے. کیوں مسکرائے؟ صدیق دی امامت ویکھ کے آقا مسکرائے. ابو بکر نو گالیاں نہ دیو. کائنات دے اندر نبی تو بعد اگر مقام ہے کدھا ہے؟ بولو دے صحیح, ابو بکر صدیق دے. اللہ تعالیٰ عمل دی اے بھی سمامہ والے شیر اے کہ انہیں کیا میرے والدین پریشان نے, انہاں واسطے دعا کرو اللہ انہوں نے شفا عطا فرمائے, تے جنہاں دے والدین دور گئے نے اللہ انہوں نے قبراں نو جنت دے باغیچے بنائے. بھئی ربی جعلنی مقیم الصلاۃ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب تے ہوندا ہے. اور جنیاں بھی دعاواں ہون پڑھ سکتے ہو تسی اتحیات دی حالت کوئی حرج نہیں, دعاواں جنیاں بھی یاد نے پڑھ سکتے ہو. بس یار ہوں